بسم اللہ الرحمن الرحیم نجعل له عینین ولسانا وشفتین وہدیناہ النجدین۔ ساریاں نعمت اللہ پاک نے تینوں دیتیاں، اگے ساریاں چیزاں بھی تیرے واسطے بنائیاں۔ اندہ ترجمہ مولا بڑے پیارے انداز نہ کیتا، اور تاریاں دے بلدے نی چراغ تیرے واسطے، میویاں دے پکے ہوئے باغ تیرے واسطے۔ او تاریاں دے بلدے نی چراغ تیرے واسطے، میویاں دے پکے ہوئے باغ تیرے واسطے، امب تیرے واسطے، انار تیرے واسطے، کیلا ہری چھال دا تیار تیرے واسطے، رات دیاں رانیاں دی رویل تیرے واسطے، کاوتے پیندیے تریل تیرے واسطے، تے مجانی دودھ دیندیاں اوہ سفید تیرے واسطے، مکھیاں بناندیاں نے شہد تیرے واسطے، آفتاب تیرے واسطے، مہتاب تیرے واسطے، آمنہ دلال جیا رسول تیرے واسطے، او کروڑا نالوں چنگائی احسان کردگار دام، پھیرے ہوئے بندے یا تو شکر نہیں گزار دا۔ السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ الحمدللہ نحمدہ ونستعینہ ونستغفرہ ونعوذ باللہ من شرور انفسنا ومن سیئات اعمالنا، من يهد الله فلا مضل له ومن يضلل فلا هادي له، ونشهد أن لا إله إلا الله وحده لا شريك له، ونشهد أن محمدًا عبده ورسوله۔ اللهم صل على محمد وعلى آل محمد، كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد۔ اللهم بارك على محمد وعلى آل محمد، كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد۔ أما بعد فأعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم، إنه من سليمان وَإِنَّهُ بِسْمِ اللَّهِ الرَّحْمَنِ الرَّحِيمِ
اللہ تعالو علیہ واتونی مسلمین۔ اور لوگو آگے آسائیں مستانہ جے، لوگو آگے آسائیں مستانہ جے، دل دکھیاں غال ویرانہ جے، کر پول اس دے بول لقمانہ جے، ربا دے دیدار دیوانے نو، کات خیر ملنگ مستانے نو، ربا دے دیدار دیوانے نو، کات خیر ملنگ مستانے نو، اور اس جوگی نے نت نت آنا نہیں، پھر تیری گلی وچ ناد وجونا نہیں، تد سننے اساں سنونا نہیں، ربا دے دیدار دیوانے نو، کات خیر ملنگ مستانے نو۔ اللہ مالک دا بے حد شکر ہے جس مالک کائنات نے آج دے اس دور دے اندر اپنے گھر چ بیٹھنے دی توفیق عطا فرمائی۔ دوستو یہ ساڈا کمال نہیں، یہ سمجھیا کرو جڑے اللہ دے گھر چائے نے اے اللہ دا فضل تے کرم ہے، اللہ نے تانوں اپنے گھر دے اندر سدے آئے۔ کیوں؟ ہمیشہ تو یہ بات چلی آ رہی اپنے گھر انہوں کو سادہ جدنا کسی نوں پیار ہوئے، معلوم ہوندا جڑے دوست بیلی اللہ دے گھر چ بیٹھے ہو نا، اللہ نو تواڈے نال بڑا پیار ہے۔ اور انشاءاللہ اج دے اس مہانہ پروگرام تے میں اللہ دے فضل و کرم تے نال تواڈے سامنے نا بسم اللہ دے متعلق کی چند باتاں کرنیاں نے۔ بہرحال جڑے بھائی مسجد بیٹھے نے، جڑا جڑا باہر بھی سندا پیا بڑے توجہ دے نال یہ باتاں سنن والی ہیں، مضمون سنن والا ہے، دعا کرو اللہ اپنا ذکر کرن والا بندہ بنا لوے۔ او بھائیو سبحان اللہ دا کلمہ بڑا لیں، الحمدللہ دا لیں، لا الہ الا اللہ، اللہ اکبر، ایو کلمے نے کائنات دے رب نو ساری دنیا تے سب تو زیادہ محبوب کلمے نے۔ آپ فرماندے نے اے کلمے بھی کثرت نال پڑھیا کر، اور بسم اللہ دا وظیفہ جڑا ہے نا ایک کثرت دے نال پڑھنا ہے، ان دے اندر اللہ نے بڑی خیر رکھی جے، بڑی برکت رکھی۔ بسم اللہ دے لفظہ دے اندر اللہ جاندا ہے بڑی روحانیت ہے، بڑی برکت ہے، اللہ دا بڑا فضل ہو جاندہ ہے۔ اور جڑا بندہ کوئی اچھا کام کرن تو پہلے بسم اللہ نہ پڑھے نا، اس کام دے اندروں برکت اٹھ جاندی، برکت ہوندی نہیں، اس کام وچ برکت پہ جاندی۔ جڑا بندہ کام شروع کرن تو پہلے بسم اللہ پڑھ لیندہ، اللہ دے کام دے اندر برکتیں عطا فرما دیندے نے۔ اور اندے 19 حروف نے بعض مفسرین نے لکھے ہیں جہنم دے فرشتے بھی 19 نے نا، قرآن آندہ ہے سوسلیہ سکر وما ادراک ما سکر لا تبکی ولا تذر لواحۃ للبشر علیہا 19 جہنم دے 19 فرشتے نے جنہ دی اللہ نے ڈیوٹیاں لائی ہیں۔ جڑا بندہ بسم اللہ پڑھ دینا 19 حرف نے اللہ پاک جہنم دے 19 فرشتیاں کو محفوظ فرما لیندے نے۔ اللہ اکبر اللہ ہندرہ توجہ کر دے جائے جے بسم اللہ الرحمن الرحیم ایک کثرت دے نال پڑھیا کر، تیرا کام نہیں ہوندہ بسم اللہ پڑھنی شروع کر دے، تینوں کو پریشانی لگی بسم اللہ پڑھنی شروع کر دے، اللہ جاندہ اللہ پریشانیاں بھی دور کر دیندے نے، اللہ دکھ بھی مٹا دیندے نے، کام دے اندر خیر و برکت دا معاملہ فرما دیندے نے۔ لوگ ذرا دھیان دینا رب دا قرآن سنے جے، اور نبی پاک
अलैहि सलातो व सलाम दा ना फरमान सुनना तुहाडे सीने ठर जान बड़े ध्यान दे नाल गुफ्तगू सुनन वाली। अल्लाह पाक फरमांदे ने मेरे महबूब पैगंबर जनाब मुहम्मद। सारे आखो जड़े पिछला महला बैठा ना भी लागे लागे आओ यार कोई नहीं गल किहड़े कोई बीमार हो तुसीं हैं जड़ा कोई लख दा मरीज़ है बीमार है बुढ़ा है वो बह सकदा है ते जड़े नौजवान ने उन्होंने इजाजत कोई नहीं वो लागे लागे आओ इत्थे मेरे कोल हो के बैठो दीवार ना टेक वो लाए जिंदा कोई लक दर्द करदा है जिन्हों कोई परेशानी है जड़ा कोई जनाब दर्द के अंदर मुबतला है तो मैं इंशाअल्लाह रहमान ना अज दे बिस्मिल्लाह दे वज़ाइफ के अंदर तुहाडा दर्दां दा जोड़ दा वजीफा भी लैके आया तुहाडियां दर्दां तुहाडियां परेशानियां तुहाडियां बीमारियां दे वजीफे लैके आया। इस वास्ते ध्यान नाल सुनोगे ना ये अल्लाह ने सारे जोड़ां दे दर्द तकलीफां बीमारियां दूर कर छड़नियां तो बड़े ही ध्यान दे नाल गुफ्तगू सुननी। तुहाडे ते मेरे पीरो मुर्शिद सारी कायनात दे सरदार पैगंबर जनाब मुहम्मद सल्लल्लाहु अलैहि वसल्लम ते अल्लाह दा कुरान उतरिया इन्नहु मिन सुलैमाना व इन्नहु बिस्मिल्लाहिर रहमानिर रहीम। अल्लाह तालू अलैया वादूनी मुस्लिमी वीरा जरा ध्यान करदा जाना जे तेनों जोड़ां दी दर्द लगी है तेनों सिर दर्द लगी है तेनों जनाब टंग दे अंदर दर्दां होंदियां पईयां जिस्म दे अंदर दर्दां होंदियां पईयां ने मेरे तेरे महबूब नबी दा वजीफा सही मुस्लिम है सही मुस्लिम कायनात दे सरदार नबी दे सियापी ने दर्दां दी शिकायत कीती ना ते मेरे मुस्तफा फरमांदे ने ओ मेरा सियापी जिथे दर्द हो रही है उथे हाथ रख लै 3 बारी पढ़ना बिस्मिल्लाह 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 आऊज़ु बिइज़्ज़तिल्लाह व कुदरतिही मिन शर्रि मा अजीदु व हाज़िरो 7 बारी ये दुआ पढ़ लेनी है। और वीरा लाहौरिया ये दुआ याद कर लेना 3 बारी बिस्मिल्लाह पढ़े 7 बारी ये दुआ पढ़ के यकीने कामल दे नाल फूक तू मार दे मेरा अल्लाह तेरियां सारियां दर्दां ही मुका देवेगा अल्लाह तेरियां सारियां बीमारियां ही दूर कर देवेगा अल्लाह तेरियां सारियां तकलीफां ही दूर कर देवेगा ना। आ सुनदा जाना ते आंदे नाल कायनात दे सरदार नबी दा सियाबियां दे और जड़ा बंदा 3 बारी ये दुआ पढ़दा है बिस्मिल्लाहिल्लज़ी ला यज़ुर्रु मास्मिही शैउन फिल अर्ज़ि वला फिस समा व हुवा समीउल अलीम। अल्लाह पाक नूं फालज दियां बीमारियां कोलों महफूज कर लेंदे ने अल्लाह पाक नूं आसमानों ज़मीन दे अंदर पहुंचण वालियां तकलीफां कोलों महफूज कर लेंदे ने अचानक दे मसाइब ते तकलीफां कोलों महफूज कर लेंदे ने। हज़रत अबान ताबी इस रवायत नूं बयान करदे ने और सुनदा जाना हज़रत अबान नूं फालज हो गया लोग आंदे ने हज़रत जी सानू रवायत बयान कर दे जे आप तुहानू फालज हो गए गल की है। हज़रत अबान ताबी फरमाते ने लोगो अल्लाह दे नबी दे फरमान अंदर शक कोई नहीं हज़रत दी गल अंदर शक हो नहीं सकता क्योंकि मेरा नबी ओही बोलता है जो अर्श वाला रब चाहता है वमा यंतिकु अनिल हवा इन हुवा इल्ला वहयुन
حضرت اپنے کولوں گل کردے ہی کوئی نہیں، اللہ اللہ آندے نے اصل اندر یہ گل ہے نا، جدن مینوں بیماری لگی ہے فالج ہوئے ادن میں دعا پڑھنی بھول گیا نا، کسے کام اندر مصروف ہو گیا، کوئی کام لگ پیا نا تے میں دعا نہیں پڑھی، میں دعا نہیں جے پڑھی تے بیماری آئی، اے ہو نہیں سکدا۔ بندہ دعا پڑھ لے وے، اللہ دے نبی دی دسی ہوئی دعا پڑھی ہوئے نا، پھر بیماریاں لگ جان، پھر فالج لگ جان، پھر جناب تکلیفاں آ جان، اور ویرہ دعاواں یاد کر لینا۔ اللہ دی قسمیں نے اندر طاقتیں ہی بڑیاں نے، اندے اندر روحانیت ہی بڑی ہے نا۔ بسم اللہ دا لفظ آ سندا جان، بسم اللہ دا لفظ جڑا ہے، لفظ اللہ جڑا ہے اللہ دا ذاتی نام ہے، تے الرحمن تے الرحیم اے اللہ دے دوویں صفاتی نام نے۔ بسم اللہ دے اندر لفظ اللہ ہے، ایسا لفظ ہے اگر اللہ دے اندروں الف ختم کر دے اے پھر بھی انجی ہے، للہ ما فی السماوات والارض، اگر لام بھی ختم کر دے لہو ما فی السماوات وما فی الارض، اگر لام بھی ختم کر دے اللہ لا الہ الا هو الحی القیوم هو اللہ الذی لا الہ الا ہو تو مراد بھی اللہ، لہو تو مراد بھی اللہ، للہ تو مراد بھی اللہ، اللہ اللہ اے لفظ اللہ دی ذاتی نام ہے نا، صفاتی نام، ایک نا رحمان ہے ایک نا رحیم ہے۔ میں قربان جاواں، میں صدقے جاواں، رحمان دا مان ہے جڑا دنیا چ رحم کردا ہے، جڑا دنیا چ مہربانیاں کردا ہے۔ اللہ اللہ رحیم دا مان ہے جڑا قیامت والے دن مہربانیاں کرے گا، اور رحمان دا مانا سمجھ لینا، رحمان دا مان ہے دنیا چ مہربانیاں کرن والا، دنیا دے اندر مہربانیاں تے احسان کرن والا نا۔ ویرا ویلا اللہ کھوائی جاندا ہے، جڑا مندا ہے انہوں بھی روزی دیندا ہے، جڑا نہیں مندا انہوں بھی رزق دیندا ہے، جڑا کافر ہے انہوں بھی کھلائی جاندا ہے، جڑا نہیں مسلمان ہے انہوں بھی کھلائی جاندا ہے، جڑا اللہ نو نہیں مندا اندیاں بھی روٹیاں بند نہیں کردا، انہاں نو بھی اولاداں دئی جاندا ہے، انہاں نو بھی روزیاں دئی جاندا ہے۔ ساریاں نو روٹیاں کھوان والا کون ہے؟ ساریاں نو دین والا اللہ ہے، ساریاں دا خالق تے مالک اللہ ہے نا۔ اور سبحان ذات، بڑا پیارا ترجمہ مولانا کیتا، سبحانہ سبحانہ سبحان شانہ تیریاں، کتے کاٹھے سیونے بیریاں، خربوزے آندیاں ٹیریاں، گنے تے نال گنڈیریاں، ہندوانے کدرے لال سو، سبحانہ سبحانہ۔ اور کتے کنک چولے کھان نو، کتے امب نالے جام نو، انگور من پر چان نو، ریشم کپا خندان نو، کس کس تو ہوا سرخرو، سبحانہ سبحانہ۔ فرماندے نے کیتے گائیاں تے میاں کر دیاں، او دودھاں دے پانڈے پر دیاں، وچ 12 ہرنیاں چر دیاں، کئی جم دیاں کئی مر دیاں، ہور ڈنگر ہزاراں سو باسو، سبحانہ سبحانہ۔ او کتے موراں پہلا پائیاں نے، وہ جی ویکھے جے مور کدی، جے نہیں ویکھے نا چڑیا گھر جا کے ویکھ لو۔ اور کتے موراں پہلا پائیاں نے، کتے بلبلاں چہکائیاں نے، کوئی لاکھ کاراں لائیاں نے، پر سب تینوں گاون سائیاں، کتے کگی آکھے ہوں بہوں، سبحانہ سبحانہ۔ تے آخری
بات بڑی پیاری مولا لکھی، پر سب تی بہتر ہے آدمی، اور تیری شان بیان کی تھی، پر سب تی بہتر ہے آدمی، کل خلق کر دی آدمی، کتے کالوے کتے چولوے کتے کولوے کتے کولوے کتے چولوے کتے بچیاں کولوں کھو کے کولوے، اور اس اگے سکدہ کون کو؟ اللہ اکبر۔ اللہ ویرا رحمان دا معنی نا جڑا دنیا تے مہربانیاں کردائی، او اللہ اینا مہربانی ساریاں نو روٹیاں کھوائی جاندہ ہے، ساریاں نو رزق کھوائی جاندہ ہے۔ رحمان لفظ دے اندر طاقت بڑی ہے، اسوندہ جانا۔ امام راضی نے تفسیر کبیر دے اندر، امام فخر الدین راضی تفسیر کبیر دی جلد 2 دے اندر لکھ دینے، حضرت زید بن حارثہ میرے نبی دا صحابی، اور کون زید میرے مصطفیٰ دا منہ بولیا بیٹا، حضرت نو زید نال بھی بڑا پیاری، میرے مصطفیٰ نو زید دے بیٹے اسامہ نال بھی بڑا پیاری۔ اللہ دے نبی دا صحابی حضرت زید بن حارثہ بیان کر دینے، میں جے کر کے ایک منافق نہ کتے جا رہے ہیں، ان دی نیت خراب ہو گئی نا، اندر اللہ دے نبی نو دکھ دینے، حضرت نو تکلیفہ پچانیاں نے، ایک جگہ جا کے اسی ٹھہر کے آرام کرن لگ پینا، اس منافق نے میرے ہاتھ بھی بند دیتے، میرے پیر بھی بند دیتے۔ حضرت زید بن حارثہ بیان کر دینے، میرے ہاتھ پیر بنے ہوئے نے، تلوار لے کے انج کر کے کھڑا ہے، میں اچانک اکھاں کھول لینا، اللہ دی قسمیں بچان والا کون ہے؟ کیوں جی دشمنہ کولوں بچان والا؟ اللہ اکبر۔ اللہ حضرت زید بن حارثہ آندے نے، میں جو بڑا پریشان ہویا، اینو کی گل بن گئی؟ میں کیا تینوں کی گل نے؟ آندہ ہے میں تینوں قتل کرنے، اللہ دے نبی نو تکلیف دینی ہے، حضرت نو دکھ پہنچانا ہے، اللہ دے نبی نو تیرنا بڑا پیار ہے، تیرنا بڑیاں محبتاں نے۔ اللہ اکبر۔ اللہ اور سوندہ جانا ویرا دھراتے آمدے نال حضرت زید بن حارثہ فرماندے نے، میرے منہ کلمے نکلے نا، یا رحمانو اغثنی، یا رحمانو اغثنی، یا رحمانو اغثنی، اللہ سونیا میری مدد کر، اللہ سونیا میری مدد کر دے، اللہ سونیا میری مدد کر دینا۔ اللہ اللہ اے تلوار لے کے منافق کھڑا ہے، غار دے باروں آواز آندی ہے، اللہ دے نبی دے صحابی نو کیوں قتل کرنا چاہنا ہے؟ اے بار جا کے ویکھنا بندہ نظر کوئی نہیں آیا، پھر آ جاندا ہے منافق، پھر آواز آندی ہے، پھر جا کے ویکھنا بندہ کوئی نہیں ملیا، پھر مینوں مارن واسطے آندا ہے نا، پھر جا کے ویکھدا آواز آندی ہے، اللہ دے نبی دے صحابی نو کیوں دکھ دینا چاہنا ہے؟ اے بار جا کے ویکھدا ہے تے جناب ایک گھوڑ سوار بندہ ہے، اینوں قتل کر دیندا ہے تے جلدی نہ زید بن حارثہ دے ہاتھ پیر کھول دیندا ہے، آندا زید جدوں تو پہلی واری یا رحمان و اغثنی پکاریا، میں 7 آسماناں دے اوتے اللہ دا فرشتہ مینوں آرڈر ہو گیا، اللہ فرماندے نے میرے بندے نے مینوں پکاریا ہی، جلدی نہ دوڑا لا دے، جنی چ تو دوسری واری آکھیا میں زمین تے آیا، تیسری واری آکھیا آن کے نوں قتل کر دیتا، اور ویرا یا رحمان اندر طاقت نہیں ہے، رحمان لفظ اندر قوت نہیں آنے، اللہ دی قسمیں جے تو دلوں کے پڑھ لیں، مشکلان دے اندر اللہ مشکلان بھی دور کر دیں دے، اللہ دشمنہ کلوں بھی محفوظ فرما لیندہ ہے۔ اور رحمان دا لفظ بڑا زبردست ہے، رحیم دا معنی بڑا چنگا ہے، نہایت رحم کرن والا، نہایت مہربانی کرن والا، ان دا تعلق دنیا دے نال، رحیم دا تعلق قیامت والے دن، پر قیامت والے دن اللہ نے کافراں تے رحم نہیں کرنا، مشرکاں تے رحم نہیں کرنا، غیر مسلماناں تے رحم نہیں کرنا، اس دن مہربانیاں ہون گیاں تے مومناں تے ہون گیاں،
اس دن اللہ احسان کرے گا تے مسلمانہ تے کرے گا نا اللہ اکبر اللہ اور ویرا بسم اللہ پڑھیا کر تے بسم اللہ دا لفظ اے کوئی آج دا لفظ نہیں نا سنتا جا جناب نوح علیہ السلام دے زمانے دا لفظ قرآن ذرا پڑھایا جنا تو اللہ دعا کرو اللہ قرآن دی بہار نصیب فرما دے اللہ قرآن نل پیار عطا فرما دے اللہ قرآن دی محبت پیدا فرما دے اللہ دے نبی جناب نوح علیہ السلام نے 950 سال اللہ دی توحید دا پیغام پہنچایا ہے رب دی توحید دا نکارہ بلند کیتا ہے قوم جناب نوح علیہ السلام نو تنگ کر دی پیے اللہ دے نبی جناب نوح علیہ السلام نے اپنی قوم واسطے عذاب مانگ لیا اللہ اکبر اللہ جناب نوح علیہ السلام نے اپنی قوم واسطے عذاب مانگ لیا نا اللہ سونیا 950 سال تیرے نبی نے دعوت تبلیغ کیتی ہے توحید دا پیغام دیتا ہے تے ویرا 950 سالہ دے اندر صرف گنتی دے بعض مفسرین لکھے 83 بندے مسلمان ہوئے نے اللہ اللہ حافظ ابن کثیر لکھ دینے 1750 سال جناب نوح دی عمر نا اللہ اکبر اللہ اللہ دے نبی جناب نوح علیہ السلام نے اپنی قوم واسطے عذاب مانگ لیا نا رب لا تذر علی الارض من الکافرین دیارا اللہ زمین تے کہ کافر بھی نہ رہن دیوی اللہ اکبر اللہ اللہ دا قرآن نقشے کھچدا پہ ہے وَأُوحِيَ إِلَىٰ نُوحٍ أَنَّهُ لَن يُؤْمِنَ مِن قَوْمِكَ إِلَّا مَنْ قَدْ آمَنَ فَلَا تَبْتَئِسْ بِمَا كَانُوا وَاصْنَعِ الْفُلْكَ بِأَعْيُنِنَا وَوَحْيِنَا وَلَا تُخَاطِبْنِي فِي الَّذِينَ ظَلَمُوا إِنَّهُمْ مُغْرَقُونَ وَيَصْنَعُ الْفُلْكَ وَكُلَّمَا مَرَّ عَلَيْهِ مَلَأٌ مِّن قَوْمِهِ سَخِرُوا مِنْهُ قَالَ إِن تَسْخَرُوا مِنَّا فَإِنَّا نَسْخَرُ مِنكُمْ كَمَا تسخرون فسوف تعلمون من يأتيه عذاب يخزيه ويحل عليه عذاب مقيم حتى إذا جاء أمرنا وفارت النور قل نحمل فيها من كل زوجين اثنين وأهلك إلا من سبق عليه القول ومن آمن وما آمن معه إلا قليل وقال اركبوا فيها بسم الله مجرها ومرساها إن ربي لغفور رحيم اللہ دے جناب نوح علیہ السلام نو کہہ دیتا کشتی بناؤ نا جناب نوح کشتی بنا دے پینے چودری آکے مزاق اڑان دینے آن دین نوح بچیاں واسطے پانی کوئی نہیں ملدا سانو اپنیاں فصلہ واسطے پانی کوئی نہیں ملدا تے تو ایتھے کشتیاں بنا دا پہ آئے خوشک جگہ تے کشتی کیویں چلے گی اللہ اللہ جناب نوح علیہ السلام نے کشتی بنا لینا اللہ پاک نے آسمانہ تے بھی آرڈر کر چھڑے زمین تے بھی آرڈر کر چھڑے زمین میں پانی چھڑنا شروع کرن لگی اتو آسمانہ تو بھی پانی شروع ہویا کل نحمل فیا من کل زوجین اثنین اے میرے نوح جی اس کشتی دے اندر تسی چیتیاں دے جوڑے بٹھا لو شیراں دے جوڑے بہ جان ہاتھیاں دے جوڑے بہ جان کتیاں تے بلیاں دے جوڑے بہ سکدے نے سوراں دے جوڑے بہ سکدے نے پر مشرک نہیں بہ سکدا
مشرک بڑا ناپاک ہے، مشرک نال بڑی نفرت ہے۔ انمل مشرکون ناجسون، مشرک پلید قرآن کے اندر اللہ فرماندے ہیں سونیا ان دے اندر سارے جانور بٹھا لیں پر مشرک نہیں بہ سکتا۔ اے نبی دا بیٹا کنان اے مسلمان نہیں ہویا، اے مشرک بی بی اسلام نہیں لے آئی، باقی 3 بیٹے وچ بیٹھے اللہ اکبر اللہ سوندا جان اللہ اللہ ان دے اندر جناب سور تے بہ سکدا ہے، کتا تے بہ سکدا ہے، پر جناب مشرک نہیں جے بہ سکدا۔ جناب نوح علیہ السلام نے سارے جوڑے بٹھا لے، ایمان والے بٹھا لینا، پانی اینا کٹھا ہو گیا، کشتی چلن لگی تے جناب نوح علیہ السلام کی پڑھ دے پہ نے سندا جائے بسم اللہ مجریہا و مرساہا ان ربی لغفور الرحیم۔ اللہ دے نبی جناب نوح علیہ السلام پڑھ رہے نے اس کشتی دا چلنا بھی اللہ دے حکم دے نال، اندہ ٹھہرنا بھی اللہ دے حکم دے نال۔ وَهِيَ تَجْرِي بِهِمْ فِي مَوْجٍ كَالْجِبَالِ وَنَادَى نُوحٌ ابْنَهُ وَكَانَ فِي مَعْزَلٍ يَا بُنَيَّ ارْكَب مَّعَنَا وَلَا تَكُن مَّعَ الْكَافِرِينَ۔ قال ساوي إلى جبل يعصمني من الماء قال لا عاصم اليوم من أمر الله إلا من رحم وحال بينهما الموج فكان من المغرقين۔ جناب نوح علیہ السلام اپنے بیٹے نو آندے نے بیٹا جانا بچ جائے گا، ایک آندہ ساوی الی جبل یعصمنی من الماء، ابا جی مینوں تہاڈی کشتی دیاں لوڑاں ہی نہیں، میں پہاڑ تے چڑھ کے اپنے آپ نو بچا لواں گا۔ جناب نوح فرماندے نے لا عاصم اليوم من امر اللہ الا من رحم، او بیٹے اج اللہ دے عذاب کولوں کوئی نہیں بچا سکدا۔ ایک گلاں باتاں ہوندیاں پیاں نے تو قرآن آندا وحال بینہما الموج فکان من المغرقین۔ ویرا پتہ چلیا بسم اللہ آج دی نہیں، حضرت نوح علیہ السلام دے زمانے دی بسم اللہ نا، اللہ اکبر اللہ۔ اب بسم اللہ دیاں طاقتاں سن لینا، صحیح مسلم تینوں سنا دیاں، تیرے تے میرے پیر و مرشد ساری کائنات دے سردار پیغمبر جناب محمد کیا دیو نبی پاک علیہ السلام دا نام آئے بڑھ چڑھ کے درود پڑھیا کرو، حضور تے درود پڑھیا 10 رحمتاں اتر دیاں، 10 اللہ فضل کر دیندے نے، 10 گناہ معاف، 10 نیکیاں مل دیاں، اللہ سارے غم تے تکلیفاں دور فرما دیندے ہیں۔ اور میں پر قربان جاواں، میں صدقے جاواں، صحیح مسلم میرے مصطفیٰ دا صحابی حضرت صہیب بیان کر دیں، آج تسی جنی گفتگو سننی ہے صرف بسم اللہ دے متعلق سننی، دھیان کریا جے۔ حضرت صہیب بیان کر دیں، اللہ دے نبی بیان فرمان دینے، کائنات دے سردار فرمان دینے، پہلے زمانے دے اندر ایک بادشاہ سی، اس بادشاہ دے کول ایک جادوگر بندہ سی، جڑا جادو کردا سی، تے جادوگر جدوں مرن دے قریب آیا نا تے اپنے بادشاہ نو کہن لگا کوئی نوجوان لڑکا لب لینا، میں انہوں جادو سکھا دیاں تاکہ تیرے کام آندہ رہے۔ اس جناب
بادشاہ نے ایک جادوگر لب لیا ایک نوجوان جا لڑکا مل گیا انہوں کہنے لگا تو جادو سیکھنا شروع کر دے اس بچے نے جادو سیکھنا شروع کر دیتا جتوں گزر کے آندا رستے دے اندر ایک راہب بیندا اللہ والا بیٹھدا نیک اللہ دا ولی بیٹھدا ہے نا اس اللہ دے بندے دے کول بھی انہیں بہنا شروع کر دیتا ان دے کول روحانی علم ان دے کولوں ایمانی علم سیکھنا شروع کر دیتا بادشاہ دے جادوگر کو جادو سیکھنا شروع کر دیتا ادھروں جدوں لیٹ ہوئے جادوگر انہوں مار دیں اے راہب کہن لگا جدوں میرے کولوں لیٹ جائے جادوگر نو آکھیا کر میں کروں لیٹ ہو گیا جدوں گھر والے پوچھن تے آکھیا کر جادوگر کولوں لیٹ ہو گیا اللہ اکبر اللہ دوواں دا علم سکھدا رہیا نا ایک دن ازمائش دے ویلے آگے رستے دے اندر ایک سپ بیٹھا لوگ لنگ دے نہیں پے بڑے پریشان نے انہیں ویکھے آج بے پتہ چل جانا ہے کندہ علم افضل ہے کندہ علم سچا ہے یہ جادوگر دا علم سچا ہے یا اس جناب راہب دا علم سچا ہے اللہ اکبر اللہ انہیں جناب ہاتھ اندر پتھر پکڑیا تے پتھر انج کر کے سٹیا نالے کہندہ اللہ جے جادوگر تو زیادہ بہتر علم راہب دا ہے اللہ اسے موزی جانور نو ختم کر دے اللہ انہوں قتل کر دینا ایک کوئی پتھر مارے سپ مر گیا لوگ آکھیا اے بچہ جناب بڑی پہنچی سرکار ہے دربار اندر دیاں مشہوریاں ہو گئیاں نا اے تے لوکاں نو شفاواں وی دے دیندا ہے انیاں نو شفا کر دیندا ہے انیاں نو ٹھیک کر دیندا ہے کوڑی دے بیماراں نو ٹھیک کر دیندا ہے اندیاں مشہوریاں ہو گئیاں اللہ اکبر اللہ ایک دن جناب بادشاہ دا وزیر اندی بنائی ختم ہو گئی اکھاں خراب ہو گئیاں او ویرا ساریاں نعمتاں دتیاں کنے اکھاں دین والا کون ہاتھ دین والا کون کان دین والا کون اے سارا وجود تینوں دین والا کون اے سارا وجود دین والا بھی اللہ قرآن کہہ رہے ہیں علم نجعل لہو عینین ولسانا وشفتین وہدیناہ النجدین ساریاں نعمتاں اللہ پاک نے تینوں دیتیاں اگے ساریاں چیزاں بھی تیرے واسطے بنائیاں اندہ ترجمہ مولا بڑے پیارے انداز نہ کیتا اور تارے آندے بلدے نی چراغ تیرے واسطے میویاں دے پکے ہوئے باغ تیرے واسطے او تارے آندے بلدے نی چراغ تیرے واسطے میویاں دے پکے ہوئے باغ تیرے واسطے امب تیرے واسطے انار تیرے واسطے کیلا ہری چھال دا تیار تیرے واسطے رات دیاں رانیاں دی رویل تیرے واسطے کاؤتے پندیے تریل تیرے واسطے تے مجانی دودھ دین دیاں اور سفید تیرے واسطے مکھیاں بنا دیاں نے شہد تیرے واسطے آفتاب تیرے واسطے مہتاب تیرے واسطے آمنہ دلال جیا رسول تیرے واسطے او کروڑا نالوں چنگائی احسان کردگار دام پھیرے ہوئے بندے یا تو شکر نہیں گزاردا ساریاں نعمتاں دین والا کون سارے بولو انہوں اللہ پاک نے اکھاں دیتیاں سن خراب ہو گئیاں اور ویرا اکھاں دی بنائی ختم ہو گئینا کسے دسیا دربار دے اندر اور بچہ جڑے لوکاں دیاں اکھاں ٹھیک کر دیں اے وزیر چل دے آیا بچے کو تحفے تحائف لے کے آ گیا آندہ مینوں پتہ چلے تو انیاں نو ٹھیک کر دینا ہے نبی نے انو صحیح کر دے
دینا ہے میریاں اکھاں خراب ہو گئیاں نے میریاں اکھاں تے ذرا ٹھیک کر دینا اللہ اللہ اے بچہ کہنے لگا وزیر جی اکھاں میں ٹھیک نہیں کردا بلکہ عرش والا رب کردا ہے کون کردا ہے بیماراں نوں شفاواں کون دیندا ہے اللہ چھوٹیاں نوں وڈیاں کون کردا ہے اللہ رزق دا مالک کون ہے اولاداں تے قادر کون ہے کہن لگا وزیر جی جے ایمان لے آئے اس مالک تے اس رب تے ایمان لے آئے تے میں تیری آنکھاں واسطے دعا اللہ کولوں کراں گا اے وزیر ایمان لے آندا ہے بچہ دعا کر دیندے اللہ شفاواں دے دیندے نا اگلے دن بادشاہ دا دربار لگا پیا ہے بادشاہ دا وزیر تیریاں اکھاں کیویں ٹھیک ہوئیاں نے آندا میریاں اکھاں میرے اللہ نے ٹھیک کیتیاں نے اے کہن لگا اللہ تے میں واں رب تے میں واں اے وزیر کہن لگا بادشاہ جی گل سنو رب تسی نہیں اللہ تسی نہیں اللہ اوے جڑا تیرا وی رب ہے تے میرا وی رب ہے اے ساریاں دا رب ہے جنوں آندے نے الحمدللہ رب العالمین جہانہ دا رب آندہ اچھا تم میرے تو علاوہ کسی ہور نو پکارنا ہے اس بچے نو ہی بلا لیا جاندہ ہے بچے نو پوچھ دینے تے راہب نو ہی بلا لیا جاندہ ہے اللہ اللہ ان بادشاہ دا راہب دس رب کونی میں وہاں کے اللہ دے راہب آندہ ہے میرا تے رب اوہی ہے جنہیں آسمان و زمین نو بنائے یہ سارے نظام نو چلایا ہے آندہ منو ماننا ہے یا انو ماننا راہ بند ہے میں اس اللہ نو ماننا جنہیں سارا نظام چلایا ہے اے آرہ مغوا کے تے راہم دے دو ٹوٹے کروا دیندہ ہے پھر وزیر نو پوچھ دے پھر وزیر دے دو ٹوٹے کروا دیندہ ہے تے بچے دے بارے سپائیاں نو آندہ ہے اور میرے سپائیوں اس بچے نو پہاڑ دیاں چیاں چوٹیاں دے لے کے چلے جاؤنا اوتھے جا کے نو پوچھے جے تیرا رب کون ہے جے انکار کر دے وے اللہ دا مینوں من لوے تے لے آنا نہیں تے اوتھے ہی اینوں گرا دینا اے بچے نو لے کے اونچیاں چوٹیاں پہاڑاں تے چلے گئے سٹن لگے نے تے بچہ ایک دعا پڑھ دے اور ویر احمد ٹون مالیا اے دعا یاد کر لینا اللہم اکفنی بما شئتا دشمنہ کولوں حفاظت دی دعائی اللہم اکفنی بما شئتا اللہ منو اینا کلوں ایویں ہی بچا لے جویں تو چاہنا ہے اور گڑے موڑ دے یزدانی شہید یاد آگے نا کی کیا کر دے سن ڈگ پہ بھی اسمان تو نہیں مردہ اور ڈگ پہ بھی اسمان تو نہیں مردہ بھوٹا جی دے رزق دا ہریا ہوئے دریا بھی انہوں نہیں روڑ دینے او دریا بھی انہوں نہیں روڑ دینے ہاتھ قدرت نے جس دا پھڑیا ہوئے یہ بچے نو کہن لگے من آندہ میرا رب اللہ ہے یہ سارے سپاہی تھلے تے بچہ پہاڑ دیاں چوٹیاں تے چلتا چلتا بادشاہ دے کو آندہ میرے سپاہی آندہ تیرے سپاہی تے جاندے رہنے انہیں ہور سپاہی فوجی مگوا لے ٹیلنجنس والے آندہ اس بچے نو سمندر دے اندر لے جاؤ کشتیاں تے بٹھا کے لے جاؤ نا جے اللہ دا انکار کرے مینوں رب مننے تے واپس لے آنا نہیں تے اتھے ہی سوٹ دے آنجے سمندر دے اندر کشتی چلی گئی اے بچے نو آندے نے دس رب کونی آندہ میرا رب تے اللہ اللہم اغفنیہ بما شئتا اللہم اغفنیہم بما شئتا اللہ انہا ظالمہ کنو جی میں چاہنا ہے اوہی منو بچا لینا اللہ اکبر اللہ داواں ڈول کشتی ہوئی اے سارے سپاہی سمندر اندر تے بچہ پھر واپس ٹوردا ٹوردا بادشاہ دے کول بادشاہ کہنے لگا میرے سپاہی آندہ بھی کھڈے لین
ہیں وہ بھی کھڈے لین اوے اللہ چاہے تے اللہ دیاں طاقتاں چل دیاں نے اج ایویں مسلمان ڈری جاندے نے ایویں گھبرائی جاندے نے جدوں کوئی نہ ہوئے اللہ کم لے لیندا جدوں کوئی نہ ہوئے اللہ چھوٹے چھوٹے ابابیلاں دے کولوں کم لے لیندا جدوں کوئی نہ ہوئے مکڑی دے جالے کولوں کم لے لیندا جدوں کوئی نہ ہوئے ادھروں سمندراں دے پانیاں کولوں کم لے لیندا جدوں کوئی نہ ہوئے مچھر دے دانے کولوں کم لے لیندا اللہ دا نبی ابراہیم آندا اللہ اے مچھر گیا نمرود بے ایمان مچھر گیا آندا میں رب اللہ فرماندے نے اے میرے ابراہیم پریشان نہ ہو ایندا مچھیرا میں مچھر کولوں ہی لوا دینا وا کیوں جی پھر لوایا کہ نہیں لوایا مچھر اندر جناب کے کی کردا پھر جتیاں مار مار کے میرے رب نے ٹوریا کہ نہیں ٹوریا اس بے ایمان نمرود ہن ایویں ڈری جاندے نے اللہ ویکھدا جدوں کوئی نہ ہوئے نبی علیہ السلام دا دادا سی نا اینج برا سامنے بیٹھا کہن لگا تینوں اپنے دو سونٹاں دی پئی ہے تے میں تو جڑے گھر نوں ڈھانا دی فکر نہیں نبی دا دادا آندا ہے برا گل سن انہاں اونٹاں دا مالک میں اونٹ میرے واپس کر دے اس گھر دا مالک اللہ تو جانے تے رب جانے بیت اللہ جا کے انج دہلیز پڑھ لی اللہ اپنے گھر دیاں حفاظتاں فرما لیں اوہ جدوں کوئی نہ ہوئے او پرندیاں چھوٹیاں کولوں بھی کم لے لیندا پر ہن 1.5 ارب دنیا تے مسلمان اللہ ویکھدا ہے انہاں دے اندر بھی ایمان کی ایویں فلسطین چ مارا پیندیاں پیاں نہیں پر انشاءاللہ اللہ دی رحمت دے نال او بھی ڈٹ گئے نے انہاں استقامت اختیار کیتی ایمان دا مظاہرہ کیتا رب ذوالجلال دی قسمی انشاءاللہ ساڈا ذہن ساڈا کیتا انشاءاللہ جت ہوئے گی تے اسلام والیاں دی جت ہوئے گی اللہ محفوظ اللہ جتھے جتھے مجاہدین جہاد کریں اللہ انہاں دی مدد فرمائے آمین اللہ اکبر اللہ اے بچہ جناب آ کے پھر بادشاہ دے سامنے کیوں جی بچہ گھبرایا کوئی بادشاہ دے سامنے انہیں فوجی سپاہی سن آندا وہ بھی کھڈے نال لگ گئی اگلی گل کر اللہ اللہ انہوں فکراں پہ گئیاں انہوں ڈر لگ پینا بچہ آندا بادشاہ گل سن لے تو ہن کچھ نہیں میرا وگاڑ سکدا طریقہ میں دساں گا پھر ہی منوں مار سکنا آندا طریقہ دس کیے باپ اے بچہ آندا کھلے میدان دے اندر سارے لوگاں نوں کٹھیا کر لے سارے لوگ کٹھے ہو جان گے میرے ترکش دے اندروں تیر کڈے گا تے پڑھنا کیے بسم اللہ رب حاضر الغلام اللہ دا نام لینا ہے عرش والے رب دا نام لینا ہے اللہ دی قسمیں جیرا میرا اللہ چاہے بڑے بڑے بےایماناں کو اپنا نام کڈوا لیندا ہے اوہ طاقتاں والا ہی بڑیاں قوتاں والا میرا اللہ اللہ اکبر اللہ آندہ بادشاہ پھر تو تیر چلائیں گا مینوں آ کے لگے گا تے میں مرنا ہی نہیں تے میں تیری جان چھڈن والا ہون تیری حکومت نوں پہ وقت گیا ہے اللہ اکبر اللہ انہیں لوگاں نوں کٹھیاں کر لیا بچے نوں سولی تے لٹکا دیندا ہے انہیں ترکش اندروں تیر کٹ دا ہے کمان دے اندر ڈال دا ہے تے پڑھ دا ہے بسم اللہ او بے ایمان جڑا اپنے آپ رب کہہ رکھی کہندا ہے بسم اللہ رب حاضر غلام اس بچے دے رب دے نال اللہ دے نام دے نال میں تیر چلانا وا تیر جا کے کن پٹی تے لگے بچے نے ہاتھ رکھے دنیا چھڑ جاندہ ہے پر میرا ویر اس بسم اللہ دے نا دی برکتوں ویکھ لے جنہیں بھی اتھے کھڑے سن او سارے آندے نے ساڈا رب بھی ہوئی ہے جڑا اس بچے دا رب ایک باری پھر آکھو آندے ساڈا رب بھی ہوئی جڑا اس بچے دا رب انہوں پہ وقت گیا بھئی کڑی گل دا ڈر سی ہوئی ہو گئی اللہ اکبر اللہ تین سپارے دی سورت بروج دی تفسیر دے اندر مکمل واقع ہے انہیں گلیاں تے خندقاں کھدوا دیتیاں نا اگاں جلا جڑیاں نا تے لوگاں نوں سٹنا شروع کر دیندا ہے آندا ہے جڑا مینوں رابا کیوں نوں چھڑ دیو باقی سارے ہی سٹ دیو ہزاراں دی تعداد دے اندر لوگاں نوں اگ اندر سٹیا ایک چھوٹا جہا بچہ دودھ پیندا ماں
मां कोलों खिंचते रहंदे सपाई अल्लाह अल्लाह मां नू गलेजे नू इंज करके रुख पै गया ते बच्चा बोल के आंदा या उम्मा इसबरी इन्ना के अला हक अम्मा परेशान ना हो इस खंदक अंदर छलांगा तू मार दे मेरा अल्लाह दोवां नू जन्नत दे देवेगा और वीरा जरा ध्यान करदा जा बिस्मिल्लाह दे लफज अंदर बरकतां ही बड़ियां ने बिस्मिल्लाह दे लफज अंदर खैरां ही बड़ियां ने अल्लाहु अकबर अल्लाह जदों बंदा खाना खावे ना ते बिस्मिल्लाह तो पढ़नी शुरू करना चाहिए खाना ते खाना खा ले ते फिर अल्हम्दुलिल्लाह दा तराना पढ़ना चाहिए अल्लाह जानदा एक कलमा ये साडा नहीं नबी अलैहि सलाम दा सिर्फ दसिया नहीं बल्कि नबियां दा तरीका ही नबियां दा केड़ा नबी यार रब दा कुरान तज़किरा कर रहे हैं वाला कद जात रुसुलुना इब्राहीम बिल बुशरा कालू सलामा काला सलाम फमा लबिसन जा बेजलन हनी फलम्मारा ऐदियहुम ला तसिलु इलैहि नकिरहुम वअौजस मिनहुम खीफा कालू ला तखफ इन्ना उरसिलना इला कौम लूत वम्रातुहु काइमतुन फज़ाहिकत फबश्शरनाहा बिस्हाका व मिन वराई इसहाका अल्लाह दा कुरान आंदा वाला कद जात रसूलुना इब्राहीम बिल बुशरा हजरत इब्राहिम नबी को मेहमान आ गए परौने आ गए ना आके आंदे ने अस्सलाम वालेकुम बाबा जी और वीरा जदों किसी नूं मिले अस्सलाम वालेकुम क्या कर कायनात दे सरदार नबी फरमांदे ने जेड़ा बंदा अस्सलाम वालेकुम व रहमतुल्लाह बरकातहू आंदा अल्लाह तीन नेकियां दे देंदे ने जे तू जवाब अंदर आखे ना वालेकुम सलाम व रहमतुल्लाह बरकातहू अल्लाह तीन नेकियां दे देंदे ने आप फरमांदे ने जदों दो मुसलमान भरा इंज मुहब्बत नाल अपना हाथ मिलांदे ने हाथ बाद अंदर जुदा होंदे ने उत्तों आवाज आंदी है तबरानी अंदर लिखिया है आप फरमांदे ने उत्तों आवाज आंदी है मैं दोवां दे गुनाह ही माफ कर छड़े ने ना और वीरा अस्सलाम वालेकुम तो आगाज करया कर ये फरिश्ते अल्लाह दे मेहमान बन के आए इंसानी शक्लां दे अंदर आए आंदे ने बाबा जी अस्सलाम वालेकुम हजरत इब्राहीम नबी आंदे ने काला सलाम फमा लबिसन जा बेजलन हनी सलाम दा जवाब दे दिता ना फिर ये नहीं पूछया ठंडा पियोगे गरम पियोगे जनाब पीना जे कि नहीं पीना मेहमान नवाजी करन दा अंदाज सुन ले नबी ने फौरन जाके बछड़ा भुन लिया हनीस कहंदे ने कोलियां ते भुनिया होया बछड़ा मोटा ताजा बछड़ा लैके भुनिया होया बछड़ा लिया के मेहमानां दे सामने रख दिता ये नहीं आख्या कुछ खाओगे कुछ पियोगे कुछ लियाइए कि ना लियाइए अल्लाह दा नबी इब्राहीम बड़े मेहमान नवाज इमाम कुर्तबी तफसीर कुर्तबी अंदर लिखते हैं हजरत इब्राहीम नबी ने घर इंज दा बनाया है चारों पासे दरवाजे लगते ने इधरों मेहमान आ जाए इधरों आ जाए इधरों या उधरों मेहमान आ जाए एक दिन मेहमान कोई नहीं मिलता अल्लाह दे नबी नू एक मजूसी बंदा मिल गया मजूसी नू आंदे ने आना मैं तेनू खाना खिला दिया अपने नाल बिठा लेंदे ने आंदे ने बिस्मिल्लाह पढ़ेगा ये मजूसी ने बिस्मिल्लाह कोई नहीं पढ़ी अल्लाह दे नबी इब्राहीम ने नू उठा दिता खाना खवाया ही नहीं और बेईमाना 80 साल दा बाबा हो गया बिस्मिल्लाह तेनू आंदी कोई नहीं मैं तेनू खाना ही कोई नहीं खवाना अपने दस्तरखान तो उठा दिता अल्लाह
اللہ پاک نے جبریل نو بھیج چھڑیا اے میرے نبی ابراہیم خلیل اللہ جی کیوں انہیں غصے کر دے پہ ہو 80 سال ہو گئے نے انہیں میرا نام نہیں لیا میں تیندیاں روٹیاں بند نہیں کیتیاں میں تین روٹیاں کھوائی جانا انہوں تسی ایک وری انہیں بسم اللہ نہیں پڑھی اپنے دسترخوان تو اٹھا انہوں جا کے لب کے لے آؤ جناب ابراہیم نبی لب کے لے آ کے کھانا کھلایا مجوسی آندہ حضرت ان منوں کھانے کیوں کھوان دے پہ ہو تے اللہ دے نبی ابراہیم فرمان دے نے میرے رب نے تیرا نام لے کے آکھیا نوں کھانا کھوان دے اے مجوسی آندہ حضرت پھر اس رب دا کلمہ پڑھا کے میں نوں مسلمان بھی کر لو نا اور میں قربان جاواں میں صدقے جاواں بڑا مہمان نواز اللہ دا نبی ابراہیم بڑے مہمان نواز نے مہمان آ کے بیٹھے نے پرونے بیٹھے نے تے انہاں دے سامنے کھانا لے آ کے رکھ دیتا نا بچڑا پنے ہویا لے آ کے جناب ابراہیم نبی نے سامنے رکھ دیتا اللہ اکبر اللہ میں قربان جاواں میں صدقے جاواں انہاں نہ پوچھیا حیات الحیوان ایک کتاب نامہ دمیری دی فرماندے نے ایک عجیب قسم دی حکایت لکھی آندے نے ایک بزرگ کتے چلا گیا تے بزرگ جدو کتے گیا نا تے او میزبان پوچھن لگا جی تواڈے سے کھانا کوئی چیز لے آئیے تے آندا جی لے آؤ آندا پھر تواڈے سے کوئی بکرے دا گوشت لے آئیے آندا بکری دا گوشت لے آئیے آندا ہاں لے آؤ آندا وہ تھوڑا جا اگے گیا نا پھر مڑ کے آیا آندا بکری دا لے آواں یا بکرے دا لے آواں آندا جی بکرے دا لے کے آؤ پھر تھوڑا جا اگے گیا واپس مڑ کے آ کے کہنے لگا اے بکرا کالا ہوئے یا سفید ہوئے آندا جی کالا ہوئے پھر تھوڑا اگے گیا نا پھر مڑ کے آیا آندا جی جوان ہوئے بکرا کہ بڑھا ہوئے وہ آندا خسمہ دا سر نو کھا گیا میں کوئی شے نہیں کھاندی تو پوچھن ہی نہ دے مینوں اینا نہ پوچھ نہ کوئی چیز نہیں کھوانی تے نہ کھوا او بھائیو اس واسطے اینا نہ پوچھیا کرو پر ہون مسئلہ ہے ہر دوجا چوتھا بندہ شوگر دا مریض ہے بعض کا پوچھنا بھی پہ جاندہ ہے بھئی تینوں کیڑی چیز ٹھیک ہے مٹھا لے آواں گرم لے آواں ٹھنڈا لے آواں کیونکہ دوجا چوتھا بندہ بلڈ پریشر دا مریض شوگر دا مریض دعاواں پڑھیا کر اللہ دی قسمیں اندے ناری اللہ پاک شفاواں عطا فرما دیندے نے تے کئی بندے پھر لحاظ بھی کوئی نہیں کرتے قاری عبدالحفیظ صاحب ایک واقعہ سنایا کرتے آندے ایک صوفی نے ایک علاقے جو گزرتا پیا تے میزبان بندہ مل گیا آندہ چل یار میرے کو کھانا کھا جا وہ دال دا کولا لے کے روٹیاں لین گیا نا صوفی پیچھو دال دا کولا پی گیا وہ روٹیاں لے کے آیا نا تو ویکھیا کولا ویل ہے وہ دال لین گیا پیچھے روٹیاں کھا گیا پھر جدو دال لین جاوے روٹیاں کھا جائے روٹیاں لے آ کے رکھے تو دال پی جائے 2-4 واری انج کیتا نا آندا حضرت صاحب صوفی صاحب کتھے جاندے پہ آندا ہے میرا معدہ خراب سی میں حضرت دوائی تے لیں آندا مڑ کے ادھروں نہ لنگی اللہ اور کھانے دا حصہ بنایا کر ایک حصہ پانی دا ایک حصہ تم کھانے دا رکھ ایک حصہ سانس واسطے رکھ بسم اللہ پڑھ کے کھانا کھا بسم اللہ پڑھ کے اپنے اگوں کھانا کھانا میرے مصطفیٰ سے آتی ایک بچہ کھانا کھا رہے ہیں ادھروں آپ فرماندے نے بچے بسم اللہ پڑھ کے کھا دائیں ہاتھ نال کھا وَقُلْ بِيَمِينِكَ کا دائیں ہاتھ دے نال کھا اپنے اگوں کھا کھانے دے عذاب نے تے کھانا کھا کے جدو شروع کرے بسم اللہ پڑھے کھانا کھا کے الحمدللہ پڑھے اللہ شکرانے ادا فرما دیندے نے اور میں قربان جاواں میں صدقے جاواں نبی ابراہیم نے کھانا سامنے لے آ کے رکھے اللہ جدوں ویکھیا نا فرماندے نے کھانا کھا لو فَلَمَّا رَائِدِيَهُمْ لَا تَصِلُ إِلَيْهِ نَكِرَهُمْ انہاں دے ہاتھ اٹھ دے ہی نہیں آندے نے حضرت اسی مفت کھانا نہیں کھاندے جناب ابراہیم نبی فرماندے نے بسم اللہ پڑھ کے شروع کرو کھانا کھا کے الحمدللہ پڑھ لو اللہ کھانے دے قیمتاں دا فرما دے وے گا نا اللہ اکبر اللہ ویرا دھیان کریں اے فرشتے نے اللہ دے نبی نہ پہچانے ہی نہیں اپنا عقیدہ ٹھیک کر لینا حضرت ابراہیم نبی نے جبریل نو کئی واری ویکھیا جبریل دا چہرہ کئی واری ویکھیا جبرائیل تے میکائیل تے نال فرشتے آئے نے پر نبی پہچان نہیں سکے نبی نو پتہ نہیں چلیا کون بیٹھا ہے اللہ اے کھانا نہیں کھاندے تے نبی ابراہیم نو ڈر لگ پہ
بیانا قرآن اندر ناکیرہم واوجس منہم خیفہ ڈر گئے پتہ نہیں دشمن نہ ہون او ویرا کے لوگ جتوں کھانا کھاندے سن اوتھے گند نہیں سن مار دے ان جتوں کھانا کھاندے نے اوتھے ہی گند مار دے نے جتوں کھانا کھاندے نے اوتھے ہی چور پوا دیندے نے جتوں کھانا کھاندے نے اوتھے ہی ڈاکو پوا دیندے نے جتوں کھانا کھاندے نے انہاں دیاں بچیاں نو چھیڑ دے نے جتوں کھانا کھاندے نے انہاں نال زیادتیاں تے ظلم کر دے نے نام اللہ اللہ پہلے لوگ جتوں کھانا کھا لیندے سن نمک حرامیاں نہیں سن کر دے اللہ دے نبی ابراہیم بڑے پریشان نے اے کھانا کیوں نہیں کھا رہے جبریل نے ویکھیا نبی بڑا پریشان ہو گیا تے آندا لا تخاف حضرت لا تخاف انا رسلنا الی قوم اللہ دے نبی جی پریشان نہ ہویا جے اسی لوت نبی دی قوم ول جانے پہ ساں کم ہو رہے ہیں اللہ نے آکھیا میرے نبی نو مبارک بیٹے دی دے دیو نا بیٹے دیاں مبارکہ سنا دیو نا اللہ اللہ قرآن کہندا ہے وَامْرَأَتُهُ قَائِمَةٌ فَضَحِكَتْ فَبَشَّرْنَاهَا بِإِسْحَاقَ وَمِن وَرَاءِ إِسْحَاقَ يَعْقُوبَ ماں جی سارنج کر کے سیٹ دے کھڑیاں نے دروازے اندر جدوں جبریل نے آکھیا نا حضرت اللہ توانوں بیٹے دیاں مبارکاں دیندا ہے اسحاق بیٹے دیاں تے پوتے یعقوب دیاں ماں جی سارا ہس پیاں انج کر کے اپنا ہاتھ یا انگلی سر تے ماری نا آندیاں کی نے ہن کڑی عمر رہ گئی ہے بابا جی دی عمر 86-90 سال ماں جی دی عمر 80-85 سال ہو گئی اور ماں دیاں نے میں بھی بڈھی ہو گئی ہاں یا ویلتا آلتو وانا جوزوں وہذا بالی شیغا ان خانزا لشیء عجیب آندیاں نے آئے افسوس ان کڑی عمر رہ گئی ہے اس عمر دے اندر میں بچہ جنا گی میں بھی بڑھی تے بانج ہو گئی میرا خامد بھی بڑھا تے بیمار آسی اللہ اس ویلے دے اندر دینا چاہتا ہے پر اللہ دی قسمیوں جیدوں چاہے دے سکتا ہے کیوں جی جدوں چاہے دے سکتا ہے نا پاویں چھوٹی عمر چ دے پاویں وڈی چ دے اور جدوں چاہے اولاداں دین تے قادر میرا اللہ ایویں نہ جناب تویز پایا کر ایویں نہ کڑے بنیا کر ایویں نہ تحکے پایا کر ایویں نہ جا کے اپنا سر ماریا کر جی آ دیندا فلانا دیندا فلانا دیندا رب ذوالجلال دی قسمی اولاد دین تے قدرت رکھدا تے صرف عرش والا رب ہی رکھدا ہے اللہ تو علاوہ کوئی نہیں ہو دے سکتا تیاں دے منڈے دے اندی مرضی مولا بڑا پیارا ترجمہ کیتا فرماندے نے پتران دی فوج دیتی حضرت یعقوب نو اور تیاں تے پت دیتے نی حضرت ایوب نو نریاں تیاں ہی تیاں دیتیاں نے لوت محبوب نو تے کدر دے وے کچھ نہیں اور مرضیاں والا ہے نا حضرت ماں جی سارا بھی ہس پیاں بابا جی ابراہیم نبی کول بیٹھے نے فرشتہ جبریل آندا ہے تو انو اللہ نے بیٹے دیاں مبارکاں دین واسطے سانو بھیجے ہے نالے پوتے دیاں بھی مبارکاں جے تے ماں جی آندیاں نے کیڑی عمر ہے تے جبریل آندا ہے عطا جبین من امر اللہ رحمت اللہ و برکاتہ علیکم اہل البیت انہو حمید مجید اور گھر والے اللہ دیاں رحمتاں بھی تواڈے تے اللہ دیاں برکتاں بھی تواڈے تے بی بی اللہ دے کماں دا تعجب کیوں کرنی ہے او مالک جویں چاہندا ہے اوویں کر لیندا ہے اونوں کوئی نہیں پوچھن والا ویر اللہ دے نبی ابراہیم بسم اللہ پڑھ کے کھانے کھاندے سن لوگاں نوں کھانے کھواندے سن اور بسم اللہ دا لفظ میں عرض کر رہا یہ بھی تینوں یقین نہیں آیا ایک ہور نبی اللہ
اللہ دا قرآن نقشے کھچ رہا ہے۔ اللہ پاک نے جناب سلیمان علیہ السلام جنہ تے بھی حکومتاں دتیاں نے، پرندیاں دیاں بولیاں بھی سکھا دتیاں نے، جانوراں دیاں بولیاں بھی سکھا دتیاں نے، نال انساناں تے بھی حکومتاں۔ اللہ دا نبی حاضری لاندے نے تے اللہ دے قرآن نے نقشے کھچے۔ وَتَفَقَّدَ الطَّيْرَ فَقَالَ مَا لِيَ لَا أَرَى الْهُدْهُدَ أَمْ كَانَ مِنَ الْغَائِبِينَ۔ کیوں جی قرآن سنن تے جی کردا پیا جی؟ میں گل مکان لگا، میں پتا بڑی تہاڈی ہمت ہے، انشاءاللہ کو نماز بھی پڑھنی، پروگرام چلنا ہے، اے تہاڈا آنا اللہ پاک اپنی دربار گاہ دے اندر قبول و منظور فرمائے، اللہ اپنی رحمت تے فضل کرم فرمائے۔ توجہ ذرا کریا جے، قرآن سنو، دعا کرو اللہ سانو قرآن دی بہار نصیب فرما دے، اللہ قرآن نال پیار عطا فرما دے۔ اللہ اکبر، اللہ قرآن نقشہ کھینچ رہا ہے۔ وَتَفَقَّدَ الطَّيْرَ فَقَالَ مَا لِيَ لَا أَرَى الْهُدْهُدَ أَمْ كَانَ مِنَ الْغَائِبِينَ لَأُعَذِّبَنَّهُ عَذَابًا شَدِيدًا أَوْ لَأَذْبَحَنَّهُ أَوْ لَيَأْتِيَنِّي بِسُلْطَانٍ مُبِينٍ فَمَكَثَ غَيْرَ بَعِيدٍ فَقَالَ أَحَطتُ بِمَا لَمْ تُحِطْ بِهِ وَجِئْتُكَ مِنْ سَبَإٍ بِنَبَإٍ يَقِينٍ إِنِّي وَجَدتُّ امْرَأَةً تَمْلِكُهُمْ وَأُوتِيَتْ مِنْ كُلِّ شَيْءٍ وَلَهَا عَرْشٌ عظيم۔ اللہ دے نبی جناب سلیمان نے حاضریاں لائیاں، ہد ہد نہیں ملدا پیا، ہد ہد جانور جڑا پرندہ اڈن والا ہے، تے بڑے غصے اندر آگے نا آندے نے، آیا میں سخت انہوں عذاب دیاں گا، سخت سزا دیاں گا، یا انہوں ذبح کر دیاں گا، یا کوئی دلیل لے کے آئے نا۔ اللہ دا قرآن کہندا ہے فَمَكَثَ غَيْرَ بَعِيدٍ فَقَالَ أَحَطتُ بِمَا لَمْ تُحِطْ بِهِ۔ بہتی دیر نہیں گزری، حدود آ گیا، حدود آ کے آندا اللہ دے نبی جی جڑیاں گلاں دا مینوں پتہ ہے تہانوں بھی پتہ نہیں ہے۔ کی آندا جڑا مینوں پتہ ہے تہانوں بھی پتہ؟ کون کہہ رہا ہے؟ ہو دو چھوٹی جی سری والا مل ملا کے ان دا وزن بڑھیا دے چھٹا گیا، ادھا پا وزن ہونا ہے۔ تے نبی جنات اتے حکومت کرن والا، انسانات اتے حکومت کرن والا، اس نبی نو آکے ہو دو کہہ رہے ہیں حضرت جڑی گل دا مینوں علم ہے تواڈے کول بھی کوئی نہیں جائے۔ دعا کرو اللہ عقیدہ ٹھیک فرما چھڑے۔ ایتھے آندے نے جی اب دیکھو نا ماننا دسو اتے بندہ کچھ نہیں کر سکتا، 4 5 7 10 فٹ تھلے منا من مٹی تھلے چلا جاندے نے سارا کچھ کر لیندا ہے۔ عجیب عقیدہ بن گیا۔ دعا کرو اللہ صحیح عقیدہ عطا فرمائے۔ مولانا بڑی پیاری گل کر کے سمجھایا، اور ایک بندہ مروا بھی لیا، اوندا رونا پٹنا پا بھی لیا، اون گڑکاں تے بخشا بھی لیا، اوندا جوڑا چالیے دا پا بھی لیا، مردہ پھر بھی زندہ ہی رہا۔ جے تیرے مردے نہیں مردے قبر وچ نے گلاں پہ کر دے، اینوں کدی قبروں باری چکا لیا کر، کسے شیشے وچ سجا لیا کر، دل کرے تے کدی بلا لیا کر، اے مرن مران دی گالی مکاہاں۔ کیوں جی ماننا دسو مریاں نو قبرستان چ قبر چ پاندے ہو کہ زندیاں نو؟ ایک کڑا قبرستان ہے زندیاں دا کہ مردیاں دا؟ اللہ آندھے ملتان چ ایک مولوی تقریر کری کھڑے تو تقریر کرے جاوے تو نالے آکھے اوہ قبرستانہ چ توتیاں پاک نہ جایا کرو مردے تھلوں دی ویخ دے جے۔ ماننا دسو ویکو مت وجی پئی او جڑا 10 من منا من مٹی تھلوں ویخ سکتا پھر شلوار تھانی نہیں ویخ سکتا۔ مت وجی پئی، دعا کرو اللہ صحیح عقیدہ عطا فرما چھڑے۔ اللہ اکبر اللہ۔ تو جناب سلیمان نبی بڑے غصے دے اندر ہو تو دایا انہوں چپیٹ مار آندہ حضرت جی میں منو آج میں توڑی عدالت چانا تُسی بھی اللہ دی عدالت پیش ہونا
نبی سلیمان دے رونگٹے کھڑے ہو گئے آندے نے دودھ پھر دس کتھے گیا سیں آندہ کیے وَجِئْتُكَ مِن سَبَإٍ بِنَبَإٍ یقین حضرت میں سبا شہر تو آندہ پیا 1500 کلومیٹر سفر 1500 جانا 1500 آنا اللہ دے نبی جی میں سبا شہر تو آ رہے ہیں انہوں نے ایک محل بنایا ہے ملکہ بلقیس اتھے حکومت کر دیئے ساری قوم اگ دی پجاری ہے سورج دی پجاری ہے ایک حکومت بڑی کر دیئے 312 اندے وزیر نے ہر وزیر دے تھلے 12,000 فوجیاں دا لشکرینا 600 عورتاں اس بی بی دی خدمت اندر لگیاں رندیاں نے اندہ محل انجدہ بنیا 360 اندے دروازے نے روزانہ سورج جدوں نکل دے ایک دروازے تے اپنیاں گرنا پا دیندہ ہے حضرت ناکل فرمانیاں بڑیاں نے مال بڑے نے اللہ دے نبی جی اے سورج دی پوجا کرتے پیجے تو انہوں پتہ ہی کوئی نہیں اے یمن شہر تو پران سبا شہر دے اندر اے توڑیاں حکومتاں دے اندر توڑے زمین تے ہوندے آیا معاملات میں دے چل دے پینے اللہ اکبر اللہ انی وجدت امراتن تملکہم وعوتیت من کل شیء ولہا عرش عظیم اللہ یسجدو للہ الذی یخرج الخبا فی السماوات والارض ویعلم ما تخفون وما تعلنون فرماندے نے حدود پھر کندی عبادت کرنی چاہی دیئے تے حدود آندہ اللہ پڑھ لو تسی بھی سارے اللہ لا الہ الا ہوا رب العرش العظیم عرش عظیم دے رب دی عبادت کرنی جناب سلیمان آندے نے سننظرو اصدقتم کنت من الکاذبین اذهب بکتابی ھذا فالق الیہم ثم تول عنہم فانظر ماذا یرجعون قالت یا ایھا الملأ انی القی الی کتاب کریم انہو من سلیمان وانہو بسم اللہ الرحمن الرحیم جناب سلیمان آندے نے اسی ویخنے ہیں تو گلنا سچیاں کرنا ہے جھوٹیاں کرنا ہے اے میرا خط لجا کے ملکہ بلقیس نو دے دے تے خط دے ہوتے مضمون کی لکھیا ہے انہو من سلیمان و انہو بسم اللہ الرحمن الرحیم اللہ دے نام دے نال سلیمان علیہ السلام تو اللہ دے نام دے نال اے بڑا لمبا واقعہ ہے ویرہ میں جڑی گل دسنا چاہنا جناب سلیمان علیہ السلام بسم اللہ دے نام تو کم شروع کر دے پہلے دو موقعہ تے نا بسم اللہ پوری پڑھنی چاہیے دی قرآن شروع کرن لگیاں یاد کر لو تے جدوں خط لکھنا ہوئے پھر بسم اللہ الرحمن الرحیم پوری پڑھنی ہے باقی وضو کرن تو پہلے بھی بسم اللہ پڑھنی ہے گھروں نکلن تو پہلے بھی بسم اللہ پڑھنی ہے بیت الخلاء دے اندر داخل ہون تو پہلے بھی بسم اللہ اللہم انی اعوذ بک من الخبث والخبائث یہ تماما یاد کرو بیت الخلاء جان دی دعا مسجد داخل ہون دی دعا مسجد جو باہر نکلن دی دعا گھر چوں نکلن دی دعا گھر دے اندر داخل ہون دی دعا کھانا کھان دی دعا کھانا کھا لے پھر برکت دی دعا الحمدللہ الذی شکرانے دی دعا الحمدللہ الذی اطعمنی ھذا ورزقنیہ من غیر حول منی ولا قوت اور ویرہ سواری تے بیٹھیں تے پھر بھی بسم اللہ پڑھنی ہے سواری تو اتنے پھر اللہ دا شکریہ ادا کرنا ہے میرے مصطفیٰ دا صحابی حضرت نہ سفر کر رہے ہیں ٹھوکر جی لگی نا تے کہنے لگا شیطان دا ستیہ ناز ہوئے آپ فرماندے نے انجنہ کہ تو شیطان دا ستیہ شیطان خوش ہوئے گا میں اپنی طاقت نہ کیتا بسم اللہ دا لفظ تو پڑھ دے مسند احمد دے الفاظ نے انج ذلیل ہوئے گا مکھی دی طرح ذلیل ہو کے رہ جائے گا
شیطان مکھی کی طرح ذلیل ہو کے رہ جائے گا جے تو بسم اللہ پڑھے ٹھوکر لگے بسم اللہ آکھو جناب جھٹکا لگے بسم اللہ آکھو موقع تے لمحے تے جے تو بسم اللہ دا ورد شروع کر دیں رب ذوالجلال دی قسمی اللہ تیریاں پریشانیاں مکا دے اللہ تیرے دکھ مکا دے جڑا بندہ ایک باری بسم اللہ الرحمن الرحیم پڑھ دا 19 حرف نے کم از کم حدیث پاک دے مطابق اللہ 190 نیکیاں عطا فرما دیندے نے اللہ 19 جہنم دے فرشتیاں کو محفوظ فرما لیندے نے بھائیو وقت کافی ہو گیا باتاں کافی ہو گئیاں کچھ رہ گئیاں اللہ میرا توڑا بلا فرمائے بسم اللہ الرحمن الرحیم دے فضائل نو سمجھ کے اللہ پاک تو انہوں میں عمل کرنے دی توفیق عطا فرمائے اے مستقل آیت جے قرآن دی سورت فاتحہ دی مستقل آیت جے ہر رکعت دے اندر ہر رکعت دی فاتحہ تو پہلے اے بسم اللہ پڑھنا توڑا حق ہے توڑا فرض ہے کیونکہ اے بسم اللہ اندہ حصہ ہے اندہ جناب جوز ہے اور 114 سورتان قرآن دیاں 114 واری بسم اللہ قرآن چاہیے دیکھو نا ایک سورت توبہ دے شروع تے نہیں تے سورت نمل دے اندر جڑی میت پڑھی ہے انہو من سلیمانہ و انہو بسم اللہ الرحمن الرحیم یہ تھے 2 واری آئیے اللہ مالک کنوں دعائے اللہ تو انہوں منوں بسم اللہ دے فضائل سمجھ کے اللہ عمل دی توفیق عطا فرمائے اللہ تو اڈا میرا بلا فرمائے آخر دعوانا الحمدللہ رب العالمین